ویسے کرنی ماں دی خدمت پہ کر دینے تے اکھاں وچوں اتھرو آ گئے۔ حضرت ویسے کرنی دی ماں نے پوچھا میرے پترا دس تے صحیح نہ رون دی وجہ کی ہے؟ حضرت ویسے کرنی کہندے نے اماں تیری خدمت پہ کر داواں پر میرا دل مدینے والے مصطفیٰ نال لگ گیا ہے۔ آئے ہائے میرا دل کملی والے نبی نال لگ گیا ہے۔ اے اماں میرا دل کردہ ہے میں اٹھ کے تے نبی پاک سرکار دو عالم دی بارگاہ دے اندر چلا جاواں۔ میرے سنیو جناب والا حضرت ویسے کرنی دے دل وچ جدوں خیال پیدا ہویا ماں نے کیا میرے بچیاں چلا جا لیکن خیال کرنا ہے اگر مسجد وچ نبی مل جاننا ملاقات کر لویں گھر جان دی ضرورت نہیں ہے۔ مسجد وچ اگر مل جاننا ملاقات کر کے آ جاویں گھر جان دی ضرورت نہیں ہے۔ حضرت ویسے کرنی آئے نے توجہ کریو عزیز وال دے اندر رہنا لے ہو۔ حضرت ویسے کرنی جناب جدو مسجد دے اندر آئے اکے ودو آدھا چہرہ نظر نہیں آیا واللیل دیاں زلفاں والے نبی نظر نہیں آئے۔ حضرت ویسے کرنی واپس پلٹ کے آ گئے۔ ماں نے پوچھا میرے بچیاں دست صحیح ملاقات ہوئی یا نہیں ہوئی؟ پتر نے کہ اماں تسا نے کہ سینہ کہ مسجد دے اندر ملاقات ہوئے تے کر کے آ جاویں۔ اے میری اماں ملاقات نہیں ہوئی ہے۔ ماں نے کیا میرے بچیاں ہون اگر جاویں نا گھر دے اندر ملن تے مل کے آ جاویں۔ ہائے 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 ماں کول بھی جدائی برداشت نہیں ہو رہی ہے۔ اس واسطے میاں صاحب کہندے نے کہ ماواں دے دل نرم گلابوں تے کدے نہ سین جدائی کر دینے خیرات خزانے تے کر لین قبول گدائی۔ ماں نے کیا میرے بچیاں اگر ملاقات ہو جاوے گھر دے اندر چلا جاویں اگر ملاقات ہوئے تے ٹھیک ہے نہیں تے میرے پترہ واپس آ جاویں۔ توجہ کرے ہو دوستان محترم نبی نال ملاقات مسجد دے اندر بھی نہیں ہوئی ہے نبی نال ملاقات گھر دے اندر بھی نہیں ہوئی ہے پر توجہ کرے ہو ذرا باپ جناب والا ماں یمن دے اندر تڑپ رہی ہے پتر مدینہ طیبہ دے اندر آگے آئے جدو ملاقات نہیں ہوئی نا ماں دے کول واپس آئے نے ادھر میرے نبی نو خوشبو آئیے فرمایا میرا عاشق آیا سی یا رسول اللہ عاشق آیا سی میرے کملی والے نبی نے فرمایا صحابہ سن لو جس نال بھی اویس نال ملاقات ہو جاوے اویس نو کہنا ہے میری امت واسطے دعا چا کرے ہائے ہائے میری امت واسطے دعا چا کرے اس واسطے کوئی کہنا اللہ کہندہ ہے کہ ماں دی قدر اویس پچھاتی تے جس سمجھی عظمت ماں آزم نہیں اصحابی بنے تے او چھوڑ کے خدمت ماں دی جس ویڑے دے اندر میرے بھائی ماں ہوئے گی جس ویڑے دے اندر تیری ماں موجود ہوئے گی نا اسے ویڑے دے اندر رب دیاں رحمتاں دا نزول ہوئے گا آج حاجی حج کرن واسطے جاندے نے کہندے نے ساڑھا حج قبول ہو جاوے نمازی نماز پڑھ دے میری نماز قبول ہو جاوے اے سجنہ اگر حج نو قبول کرانا چاہندہ ہیں اگر اپنیاں نمازاں نو قبول کرانا چاہندہ ہیں ماں دی خدمت کر لے تیرا حج بھی قبول ہو جائے گا تیریاں نمازاں بھی قبول ہو جان گیاں